اہل اللہ کون لوگ نے؟ اہل اللہ نو کوئی ملن دا ارادہ رکھدا ہے، ملن دا مشتاق ہے، وہ کنہ لوگاں نو ملے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے پوچھا گیا یا رسول اللہ اہل اللہ کون لوگ نے؟ اگر انہاں نو کوئی ملنا چاہتا ہے تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے ابو ہریرہ اہل اللہ وہ لوگ نے کہ جڑے قرآن کریم دی تلاوت کردے نے، جڑے قرآن کریم دے نال محبت کردے نے، جڑے ہما وقت قرآن کریم پڑھدے رہندے نے۔ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی شخص اہل اللہ نو ملن دا مشتاق ہے پھر انہاں لوگاں نو جا کے ملے، انہاں بچیاں نو جا کے ملے کہ جڑے بچے ہر وقت قرآن کریم دی تلاوت کردے نے، جڑے بچے قرآن کریم نو حفظ کردے نے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا خبردار جڑا میرے اہل اللہ دے نال جڑا قرآن کریم پڑھن والیاں دے نال دنیا دے اتے بدتمیزی کرے گا، انہاں نو پریشان کرے گا، انہاں نو تنگ کرے گا، اللہ تبارک و تعالیٰ اس انسان نو دنیا دے اتے بھی ذلیل و خوار کرے گا اور کل قیامت والے دن بھی اللہ تبارک و تعالیٰ انہاں نو ذلیل و خوار کرے گا۔ اور پھر حضور فرمایا کہ جڑا بندہ اہل اللہ دے نال محبت کردا ہے، جڑا بندہ قرآن کریم پڑھن والیاں دے نال محبت کردا ہے، اللہ تبارک و تعالیٰ پھر انہوں دنیا دے اتے بھی اللہ تبارک و تعالیٰ عزت والی زندگی عطا فرمادا ہے اور کل قیامت والے دن بھی اللہ تبارک و تعالیٰ انہوں اس کے بدلے جنت عطا فرمائے گا۔ حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ ہما وقت قرآن کریم پڑھدا رہندا ہے، جڑا ہما وقت قرآن کریم دی تلاوت کردا رہندا ہے، اگر وہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر انہوں دعا منگن دا موقع نہیں ملدا تو اللہ تبارک و تعالیٰ اس دی ہر حاجت نو پوری فرمادا ہے، جڑی اس دے واسطے جائز حاجت ہے ہر حاجت نو اللہ تبارک و تعالیٰ دی ذات پوری فرمادا ہے۔ روایت دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات جنہ قرآن کریم نو کن لا کے سن دیئے انہ کسے چیز نو بھی اللہ تبارک و تعالیٰ دی ذات قرآن نہیں کن لا کے سن دی۔ قرآن کریم ایک انی مقدس کتاب ہے کہ جنہیں انسانہ نو زمین تو اٹھا کے ممبرہ دے اتے بٹھا دیتا، جس نے لوگاں دے دلان دے اندر محبت پیدا کر دیتی۔ قرآن کریم نے ایسے